ناظرین، بریک توں پہلے اسی امریکی صدر دے دورہ چین دے حوالے نال اور اس خطے دی صورتحال اور ڈیموکریسی دے حوالے نال گل بات کر رہے ساں۔ تے اتھوں ہی گل جیہڑے اپنا آغاز کرنے آں، چوہدری صاحب کول پچھنے آں، ایران دی صورتحال دے حوالے نال وی تے ملکی صورتحال تے وی گل کرنے آں۔ چوہدری صاحب، ایہہ ساری سچویشن دے وچ اک سب توں جیہڑی امپورٹنٹ چیز ہے اس خطے واسطے اور ساڈے واسطے وی جیہڑا اک وڈا مسئلہ ہے، اوہ تے ہے جیہڑے ایران امریکہ کشیدگی ہے، آبنائے ہرمز دی بندش ہے اور مسائل نیں جیہدی وجہ توں پوری دنیا نوں مسئلہ تے ہو رہیا، ہالے وی عالمی مارکیٹس دے وچ استحکام نہیں آیا۔ اوہ آئل دی وجہ توں۔ آئل دی وجہ نال۔ ہاں۔ تے تسی ایہنوں، ہن ایہہ مسئلہ کدوں تک چلے گا؟ ایہہ کوئی کتے یوکرین طرح لمبا تے نہیں معاملہ چل جائے گا؟ دیکھو، ایہدے چ لمبا تے بہرحال پاسیبلٹیز اوہدے ہے وے۔ تے ایس جیہڑا ایہہ امریکہ دا اور چائنا دی جیہڑی ایہہ گل بات ہوئی، اوہدے چ کجھ چیزاں، کجھ پوائنٹ سامنے آئے نیں اوہناں دی اپنی معاملات اتے کہ چائنا نے پوری ایکسپلائٹ کیتا ہے امریکہ نوں۔ اک اوہناں نے ون چائنا پالیسی دے حوالے نال تائیوان دے ایشو دے اتے اوہناں نوں کہیا ہے۔ بالکل۔ اور پریزیڈنٹ ٹرمپ نے جیہڑا اسلحہ دین دا، جیہڑا امریکہ نے تائیوان نوں اسلحہ دین دا کیتا ہویا سی نا منصوبہ سی، تے چین نے کہیا نہ دیو۔ ہن جیہڑی ٹرمپ دا بیان ہے، اوہناں نے ایہہ کہیا کہ اسی ایہدے تے غور کراں گے، ہو سکدا ہے اسی دئیے، ہو سکدا ہے نہ دئیے۔ اوہناں نے کہیا ہالے کوئی کمٹمنٹ نہیں اس حوالے نال کیتی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اک ہے کہ ایہدا مطلب ہے کہ ہوئی ہے گل، تے کجھ چائنیز موقف دا دباؤ امریکہ دے اتے آیا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ایسے طرح ہی ایران دے معاملے چ دیکھو، ساڈی دلچسپی تے ایران دے حوالے نال، اوہناں دا تے اوہ کی کہندے نیں کہ تگڑیاں دا ستی وی سو ہے، اوہناں نے تے کماندے ہی رہنا تے دولت اکٹھی کردے رہنا۔ تے اسی تے ایدھر کرنے، کیونکہ ایہہ جیہڑی تسی گل کیتی ہے کہ ساڈے تے امپیکٹ آ رہیا، عالمی اکانومی بری طرح متاثر ہو رہی ہے، ساڈے آئل دے پرائسز دا معاملات نیں، تے ایہہ کسے پاسے لگ جاوے، ساڈی دعا ہے لگ جاوے۔ تے مینوں لگدا کہ ایران دی جیہڑی قیادت ہیگی ہے، اوہ وی خاصی اوہدے اندر لچک نظر آئی ہے مینوں۔ اوہ لچک دا مظاہرہ کر رہی ہے۔ جیہڑے پوائنٹس دے اتے اوہناں نے کیتا ہے، رد کیتا۔ اج پریزیڈنٹ ٹرمپ دا بیان دے وچ اک ہور بڑی چھوٹی جیہی گل سی، اوہ وی غور کرن والی گل ہے۔ اوہناں نے کہیا کہ میں نے جیہڑے نیں نا کہ پہلا حصہ ہی شرائط دا پڑھیا ہے تے میں مسترد کرتا ہے۔ تے ایہدا مطلب ہیگا کہ میں پہلا پڑھیا، ہن میں دوبارہ وی پڑھ سکنا واں۔ اوہ میں تے پہلے پڑھیا سی، مینوں نہیں سی پتا کہ اگے اوہناں نے ایہہ وی کیتا ہے۔ یعنی اک بڑے شارپ آدمی نیں پریزیڈنٹ ٹرمپ، تاں اسی من لو اس گل نوں کہ کتھے اوہناں دی مقبولیت چلی گئی تے کتھے اوہناں نے اتے پھیر لیا کہ کم اوہناں نے دیکھ لاں آؤن والے ٹائم دے وچ۔ تے اوہناں نے ایران دے نال وی اوہ کر لیا کہ وی اوہ ہن میں پڑھاں گا۔ تے جیہڑے مسودے نیں کہ اوہناں نے ایہہ وی کہیا کہ 20 سال تک اگر اوہ کردے نیں یورینیم دی تے قابل قبول ہے۔ تے میرا خیال ہے کہ چلو 20 نہیں تے 15 تے ڈیل ہو جائے گی۔ 10 سال دی تے ایرانی وی کہہ رہے نیں۔ تے 15 تک چلی جائے گی۔ آبنائے ہرمز دے اتے زیادہ مسئلہ ٹیکس دا ہی ہے نا۔ تے جدوں چین نے کہیا کہ آزاد ہونا چاہیدا تے ایرانی من لین گے، اوہ ساریاں واسطے کھل جائے گا۔ کھل جائے گی۔ تے اوہ ہو جائے گی۔ باقی رہ جان گیاں ایران دیاں پابندیاں تے ایہہ اوہ۔ اوہ صرف فرق اینا ہی ہیگا کہ ایرانی قیادت نے کہیا کہ فوراً چکو۔ تے اوہناں نے کہیا کہ بتدریج اسی کراں گے، پہلے تسی یورینیم تے پوری ایہہ گل کرو۔ چین نے وی کہیا کہ فوری۔ ہاں، تے اوہ میرا نہیں خیال کہ کوئی ہن کوئی بہت وڈا جنگ میرا خیال ہے نہیں ہوئے گی۔ تے ایہہ ہن بہتری دی طرف چلا جائے گا، کوئی نہ کوئی ڈیل ہو جائے گی۔ ایہہ یاد رکھنا، میں تہانوں ایہہ کہیا سی کہ ایران دے وچ اگر ایرانی قیادت اپنی رجیم بچا لیندی ہے نا، ایہو ہی سب توں وڈا اوہناں دی تسی پہلے دن توں ایہی موقف رکھیا۔ ہاں، کہ وی اوہناں دی جت ہوئے گی اگر اوہ رجیم بچا لیندے نیں۔ بچا لیندے، ٹھیک۔ کیونکہ اگر رجیم اوہناں دی جاندی تے فیر تے سارا کجھ ہی چلا گیا نا۔ فیر تے کدھر عراقچی تے کدھر رہبر تے کون، فارغ ہو گیا کم سارا۔ ٹھیک ہے نا؟ تے اوہناں دا کم، اوہناں دی ایس ویلے جیہڑی سب توں وڈی ترجیح ہیگی ہے ایران دی کہ اپنی رجیم نوں بچا لئیے۔ رجیم رہے گی، وقت آئے گا، حالات اگے بدلن گے تے مے بی یورینیم دا کوئی رستہ، ہور بہت سارے رستے نکل آندے۔ ویسے لگ نہیں رہیا کہ بہت ساری چیزاں دے اتے اتفاق ہو چکیا ہے، رجیم وی اس ٹائم بچی، کوئی جنگی دوبارہ کوئی جنگ وڈی سانوں نظر وی نہیں آ رہی۔ ہاں۔ اور ایران دے جیہڑے اکنامک پابندیاں اوہدے تے لگیاں، اوہناں چ وی کوئی نرمی جیہڑی ہے، اوہ نرمی آپ بتدریج میرا خیال ہے ایران اوہدے توں تھوڑا جیہا پچھے ہٹے گا۔ اچھا جی، سانوں ٹائم دے دیو۔ ایران کہن گے، صحیح، پہلے اسی امریکہ نے جیہڑیاں عائد کیتیاں نیں، ایہہ چک لینے آں اسی۔ چائنیز دے اتے وی تے چکیاں نیں نا، رشینز دے اتے وی تے چکیاں نیں نا۔ تے ہن اوہناں نال صلح کرن گے تے صلح دی کوئی پرائس وی تے پے کرنی ہے کہ نہیں پر کرنی؟ ٹھیک ہے نا جی؟ تے اوہدے نال اوہ چلے جان گے۔ اور چین جیہڑا، میرا خیال اے کہ اوہ یو اے ای نوں وی تے روس نوں وی، ایران دے نال سعودی عرب نوں بٹھا لئے گا۔ ہاں، ایہدے تے وی گل کرنا چاہ رہیا ساں کہ ایس ساری سچوایشن دے وچ روس وی تے اک وڈا سٹیک ہولڈر تے ہے۔ تے روس وڈا، اوہنے تے لے لیا نا اپنا سٹیک۔ دیکھو، بے رحم ہوندی دنیا، پیسہ، دولت۔ چائنا، تہاڈا کی خیال اے کہ اوہ کوئی ایہہ چاہے گا کہ بئی میں رشیا نوں اپنی منڈیاں دے دیواں؟ نہیں، رشیا اپنی منڈیاں آپ تلاش کرے۔ چائنا نے تے اپنی اکانومی نوں کمرشلزم دی بنیاد تے استوار کیتا اے، منڈی دی معیشت اتے کیتا اے۔ پولیٹیکل سسٹم اوہناں نے کمیونزم یا سوشلسٹ رکھیا اے۔ اوہناں نے اپنی اکانومی نوں کارپوریٹ ورلڈ دے نال ہم آہنگ کیتا اے، مارکیٹ نال ہم آہنگ کیتا اے۔ ایس واسطے اوہ، اوہناں دی اکانومی اور امریکن اور یورپین اکانومی اکٹھے ہو سکدے نیں، پولیٹیکل سسٹم نہیں اکٹھے ہو سکدے۔ دولت اکٹھی ہو سکدی اے، پولیٹیکل سسٹم نہیں اوہ اکٹھا ہو سکدا۔ ٹھیک ہو گیا۔ اوہ ایہہ سلسلہ اے۔ روس نے اپنا فائدہ لے لیا، اوہنے پابندیاں چکا لئیاں اپنیاں۔ یوکرین دے نال وی معاملات اوہدے ہے نیں، اوہ حل ہن ظاہر اے، روس جیہڑا چاہندا سی کہ میں یوکرین نوں ہضم کر لواں، ڈکار مار دیواں، تے اوہ تے اوہ نہیں ہونا۔ اوہ وی عزت دا رستہ چاہے گا، جیویں امریکہ وی چاہے گا۔ نا کہ جدوں وی کتے مسئلہ ہویا تے وڈیاں طاقتاں اور اوہنوں اپرچونٹی سمجھ کے اپنے اپنے اوہناں نے اپنی اپنی گیم کر لئی اے۔ تے میں کہنا واں کہ بئی چلو، اگر ایس طرح وی گیم کر لئی اے، جیہڑی میں اگے وی گل کیتی سی اپنے ملک دے تناظر چ، کہ جیہڑی وڈی پاورز ہوندیاں نیں، اوہ اپنے مسائل نوں، اپنے مفادات دا ارینجمنٹ کر لین نا، تے فیر لڑائی نہیں ہوندی کم از کم۔ پاکستان نے فیر ایہدے چ اکانومی، مطلب اگر اسی ویکھیے، اکنامک پراسپیکٹ ویکھیے، تے اوہدے چ پاکستان نے کی گین کیتا؟ لائک مطلب کوئی ایران دے حوالے نال یا کوئی وڈی انویسٹمنٹ اور ایس طرح دی چیزاں کوئی سانوں ایہہ سچوایشن نظر آئی اے؟ کیونکہ چائنا، رشیا وغیرہ نے تے اپنے اپنے معاملات ٹھیک کر لئے نیں کچھ۔ دیکھو، اج وی جیہڑا پریزیڈنٹ ٹرمپ اے، اوہناں نے پاکستان دے پرائم منسٹر دی تعریف کیتی۔ تعریف کیتی۔ پاکستان نے ایہدے وچ کی حاصل کیتا اس لڑائی دے وچ؟ پاکستان دا ایہدے چ پہلا کم تے جیہڑا اوہنے حاصل کیتا، پاکستان نے اپنے ملک نوں اس جنگ توں باہر رکھیا۔ باہر رکھیا۔ ہاں، ویسے ایہہ تاں بہت وڈا کریڈٹ اے۔ ٹھیک اے نا، کہ جیویں دہشت گرد سن اور ملک دے اندر جو صورتحال سی، پاکستان دی قیادت نے جنگ توں پاکستان ہن دہشت گردی توں کوئی اکا دکا واقعہ ایہدی کوئی قیمت نہیں جے، احسن کامرے صاحب، جیہڑی اگے وی میں گل کر رہیا واں، جنگ توں اسی بچے آں، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ اسی بچے آں۔ تے بس تسی اسی کرو کہ اس جنگ دے وچوں اسی سب توں وڈا ایہہ کم کیتا۔ دوسرا، اسی رسپیکٹ کیتی انٹرنیشنل اک ڈپلومیسی دے وچ، انٹرنیشنل سطح تے اپنے آپ نوں منوایا پاکستان نے۔ تیسرا، ایہدے اندر ایہہ کیتا کہ اسی اپنے دوستاں دے نال پوری طرح مخلصانہ چلے، ایران دے نال وی اور سعودی عرب نال اور اوہناں نال وی۔ باقی رہ گئی اکانومی، انویسٹمنٹ دی جنگ بند ہو جائے گی تے میرا خیال ہے کہ آن والا وقت بہت بہتر ہوئے گا پاکستان واسطے۔ ٹھیک ہو گیا جی، ایہہ دعا وی ہے ساڈی تے خواہش وی ایہی ہے۔